ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ الم یجدک یتیما فآوی ماں پہ باج یتیمات آئی، ماں پہ باج یتیمات آئی تے عاجز کرن جدائیاں، جا کر پوچھ انہاں دے کولوں او پیش جنہاں دے آئیاں۔ ماں پیاں والے خوشیاں کر دے تے جیوں کر مرضی ہوئی، چپ نصیب یتیمات آئی تے دعویٰ زور نہ کوئی، کل مراد پچامن ماواں تے لاڑ دکھاون ماواں، دل وچ کین یتیم نہ مانے تے کس نو حال سناواں، جا
جد کوئی جھڑک یتیماں دیوے تے رومن درد رنجانے کرن نروایت لرزا پہنچے تے اوپر عرش ربانے حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبوں عزیز ساتھیوں اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دی اندر مینوں تینوں اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساڑی نجات دا ذریعہ بنائے جو کچھ میں احباب دے سامنے بیان کراں میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے انو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل دی توفیق عطا فرمائے حضرات جس طبقے یا جس گروہ دا ذکر میں کرنا چاہنا وہ بڑا ہی مغبوم بڑا ہی غمگین طبقہ جنہاں دے سر تو شفقت پدری دا سایہ اٹھ گیا جنہاں دے آنسو بہاندیاں اکھاں نے اپنے باپ دا جنازہ اپنے گھر دی دہلیز تو نکلدا ویکھے اپنا قلب و جگر تھام کے اکھاں دی اندر آنسو ہونٹاں دے اوپر سسکیاں لے کے جنہاں نے اپنی والدہ اپنے باپ نو جناب اس گھر دے وچوں خاموشی دے نال کندیاں دے اوپر سوار ہو کے جاندا ویکھے اور ایک غماں دا پہاڑ لے کے سسکیاں بھردے ہوئے اکھاں اندر پانی خشک ہو گیا رونا ختم ہو گیا پھر صبر دا پیالہ پی کے ایک غمگین چہرہ لے کے اس دھرتی دے اوپر او زندگی بسر کر رہے نے جنہاں نو یتیم کیا جاندہ ہے یتیم اللہ اکبر اللہ جس دا معنی کمزور ہے اور لفظ یتیم اللہ رب العزت نے اپنی کلام پاک دے اندر تقریباً 23 یا 24 مرتبہ استعمال کیتا ہے ساڑھے معاشرے دے اندر اصلاحی طور تے جس دا ماں یا جس دا باپ اس دنیا نو چھوڑ کے ٹر جائے اسی اس نو یتیم کہنے ہاں میرے ویر اللہ رب العزت نے ان لوگاں دے نال بڑا ہی پیار اور بڑا ہی محبت اور حسن سلوک دا سبق دیتا ہے حتیٰ کہ اللہ رب العزت نے جدو بنی اسرائیل نو آدم حضرت یعقوب علیہ السلام دی اولاد نو اللہ رب العزت نے کیا کہ بنی اسرائیل میری عبادت کرو عبادت کرن تو بعد دوسرا اللہ رب العزت نے فرمایا کہ اپنے ماں باپ نے اچھا سلوک کریا کرو اور تیسرے نمبر تے فرمایا کہ تسی یتیماں دا بھی خیال کریا کرو اللہ رب العزت نے آج نہیں بلکہ اس تو پہلیاں قوماں دے اندر بھی اور نبیاں نو بھی اللہ رب العزت نے انہاں دے نال حسن سلوک دا حکم دیتا ہے اور تسی پوچھو کہ اس دی دلیل کیا ہے اللہ رب العزت نے اپنی کلام پاک دے اندر اس باب دا ذکر فرمایا ہے اللہ خالق کائنات دا قرآن سورہ الکہف آیت نمبر اور سپارہ نمبر 16 اللہ رب العزت نے اپنی کلام پاک دے اندر اس باب دا ذکر فرمایا ہے دو نبی نے سفر تے چل نکلے نے حضرت موسیٰ علیہ السلام اور حضرت خضر علیہ السلام حضرت موسیٰ علیہ السلام شاگرد نے حضرت خضر علیہ السلام انہوں اللہ دی نشانیاں دکھان واسطے چل نکلے رستے دے اندر 2-3 واقعات پیش آئے جو حضرت موسیٰ علیہ السلام نے
سوال کیتا، حالانکہ خضر علیہ السلام نے فرمایا سی بھی تسی صبر کرنا ہے، تساں گل اندر بولنا نہیں، مگر حضرت موسیٰ علیہ السلام رک نہ سکے۔ حضرت خضر علیہ السلام وہ کام کرن فٹ موسیٰ علیہ السلام میں ترا تساں کی کیتا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام دے اعتراض دے اوپر حضرت خضر نے اے معاملہ پیش آیا، اور سب تو آخری واقعہ اے وے کہ حضرت موسیٰ علیہ السلام تے خضر علیہ السلام جا رہے نے، ایک بستی دے کولوں دی گزرے، فرمایا فانطلقا حتی اذا اتیا اہل القریہ، ایک بستی دے اندر پہنچے دوویں پیغمبر حضرت موسیٰ علیہ السلام اور حضرت خضر علیہ السلام۔ حضرت موسیٰ علیہ السلام تے حضرت خضر علیہ السلام فرمان لگے سانو کھانا دیو۔ اللہ اکبر، کہن لگے جی اسی کدی کسی نو کھانا دیتا ہی کوئی نہیں۔ بستی والے کہن لگے اساں کسی دی مہمان نوازی نہیں کیتی۔ حضرت موسیٰ علیہ السلام تے حضرت خضر علیہ السلام پریشان خاموشی دے نال پیچھے ہٹ گئے۔ حضرت خضر علیہ السلام نے کی ویکھے ہے، اللہ اکبر، اللہ کے اس جناب جس جگہ تے ٹھہرے اس بستی دے اندر ایک مکان ہے، دی دیوار گردی پئی ہے۔ حضرت خضر علیہ السلام فرمان لگے موسیٰ جی آؤ آپا دیوار تعمیر کریے۔ اللہ اکبر، اللہ حضرت خضر علیہ السلام نے دیوار گرا کر کے دوبارہ تعمیر کی تھی۔ موسیٰ علیہ السلام نے پھر اعتراض کرتا، فرمایا حضرت اونا نے سانو کھانا نہیں دیتا، اونا نے سانو پانی نہیں پوچھیا، تسی اونا دیاں دیواراں صحیح پہ کر دیو۔ حضرت خضر علیہ السلام فرمان دینے یا موسیٰ میں تینوں دساں وَأَمَّا الْجِدَارُ فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ۔ حضرت خضر علیہ السلام فرمان دینے موسیٰ جی اس دیوار دے نیچے اس پنڈ اندر اس بستی اندر رہن والے دو یتیم بچے انہاں دے باپ نے خزانہ دفن کیتا ہے۔ اللہ اکبر، اللہ فرمایا وَأَمَّا الْجِدَارُ فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ وَكَانَ تَحْتَهُ كَنْزٌ لَهُمَا وَكَانَ أَبُوهُمَا صالحاً۔ اے دو یتیم بچے نے انہاں دا باپ اس دنیا نو چھوڑ کے ٹر گیا ہے۔ اللہ اکبر، تے وہ بڑا نیکوکار انسان سی، انہیں اپنے بچیاں واسطے خزانہ دیوار دے نیچے دفن کیتا ہے۔ اللہ اکبر، اللہ فرمان دینے رحمتا من ربی کا، اے عرشاں والے رب دی رحمت دے نال میں اس دیوار نو تعمیر کر دیتا ہے۔ اللہ اکبر، اللہ فرمان دے فَأَرَادَ رَبُّكَ أَن يَبْلُغَ أَشُدَّهُمَا، جدو اللہ دی رحمت ہوئے گی، اللہ خالق کائنات انہاں نو جوان کرے گا، جدو جوانی دیاں منزلہ طے کرن گے وَيَسْتَخْرِجَ كَنْزَهُمَا، اے اپنا خزانہ دیوار دے تھلوں نکال لیں گے۔ حضرت خضر علیہ السلام نے اس بستی والے نے، اس پنڈ والے نے، اس گاؤں والے نے کھانا نہیں دیتا، پین واسطے کوئی شے نہیں دیتی، مگر دیوار تعمیر کیتی ہے تے کناں دی کیتی ہے؟ فرمایا لِغُلَامَيْنِ یتیمین، یتیماں دے نال حسن سلوک کر دیا ہویا، انہاں دے خزانے نو بچان واسطے، انہاں دے مال دی حفاظت کرن واسطے۔ اللہ اکبر، اللہ حضرت خضر علیہ السلام نے اتنی مشقت اٹھائی ہے۔ غور کر سونیا، توجہ کرنا، اللہ اپنے نبیاں نو پیغام دے رہے ہیں، یتیماں دے مال ہڑپ نہیں کرنے بلکہ انہاں دیاں حفاظتاں کرنے نے، یتیماں نو دکھ نہیں دینے بلکہ انہاں نال محبت کرنی ہے، یتیماں نو پریشان نہیں کرنا بلکہ انہاں واسطے معاملات درست کر رہے ہیں۔ ان غور کری سونیا، توجہ کری نا، اللہ اکبر، اللہ اتنی اللہ رب العزت نے اہمیت بیان کر چھڑی ہے۔ اللہ اکبر، اللہ پھر اللہ رب العزت نے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم نو بھی یتیم پیدا فرمایا۔ اللہ فرماندے نے سونے علم یجد کا یتیمن فآوا، سونے کہ اساں تانوں یتیم بنا کے پھر ٹھکانہ نہیں عطا فرمایا، اساں او شان دیتی او مقام دیتا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام جس دنیا تے نہیں آئے، ماں آمنہ دے پیٹ دے اندر انہیں کہ سردار عبداللہ اس دنیا نو چھوڑ کے ٹر جاندے نے۔ اللہ اکبر، اللہ یارو اس ماں دے دل تے کی گزر رہی ہوئے گی جدے پیٹ دے اندر جے چھوٹا جیا بچہ ہے تے سردہ سائیں پہلو ہی ساتھ چھڑ گئے ہے۔ اللہ اکبر، اللہ اس عورت دے دل تے کی گزر رہی ہوئے گی۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے تے اپنے ابو دا چہرہ بھی نہیں ویکھیا، تائیں میرے پاک پیغمبر حضرت امیر حمزہ نو فرمایا کر دے سن چاچا ابو تے میں نہیں ویکھیا پر لوگ دس دینے تیری شکل میرے ابو نال بڑی ملدی ہے، چاچا تیری شکل میرے ابو نال بڑی مشابت رکھ دیئے۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس دنیا تو آئے نے۔ میرے پاک پیغمبر اس دنیا تے آئے تے یتیمی دی حالت دے اندر باپ دا سایہ سر تو اٹھ گیا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی پیدائش دی اطلاع دائیاں نو مل چکی ہے۔ مکے دے اندر دائیاں ہوندیاں نے تے میرے پاک پیغمبر علیہ السلام نو ویندیاں نے بڑا سونا بچہ سیدہ آمنہ کو لو پوچھ دیاں نے نہیں آمنہ اے دا باپ کی کام کردہ، دائیاں دے دل اندر خیال اے نے اللہ اکبر، اللہ اے دا باپ سردار ہوئے گا، ساڑیاں بکریاں لی چراگاہ مل جائے گی، سانو کھان پین لی راشن مل جائے گا، رہن واسطے چھت نصیب ہو جائے گی، سانو جناب و خدمت کرے گا ساڑی۔ اللہ اکبر، اللہ اس وجہ کر کے سوال کر دیا نے۔ سیدہ آمنہ فرما دیا نے نی پوچھن والیو اے دا باپ اس دنیا تے کوئی نہیں، اے بچہ یتیم ہے۔ دائیاں میرے پاک پیغمبر نو چھاڑ کے ٹور گیا دیا نے۔ ہن آئیے مقدرہ تے نصیبہ والی آئی، سیدہ حلیمہ آئیاں نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو جدوں اٹھایا نا تے حلیمہ نے پھر وہی سوال کیتا ہے نی آمنہ داسے دا باپ کی کم کردہ۔ سیدہ آمنہ دے کلیجے نو روگ پہ جاندہ ہے، اللہ اگے دوجیاں دائیاں بھی چھڑ گئیاں نے کتے اے بھی میرے محمد نو نہ چھڑ جائے۔ سیدہ حلیمہ نے جدو سوال کیتا ہے ماں آمنہ بڑی جرت نال جواب دین دیاں نے نی حلیمہ اے دا باپ اے دے سر تے کوئی نہیں ہے، بچہ یتیم ہے۔ اللہ اکبر، اللہ پر حلیمہ میری ایک گال سن لے، اینو سمجھ یتیم نہ چھڑ جائیں، اے لال نہ جھولی وچوں کڈ جائیں، اے لال میرا انملائی، اینو سینے نال لال چپ کر کے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو سیدہ حلیمہ نے یتیم سمجھ کے سینے دے نال لا لیا ہے۔ اللہ سونے آج وڈیریاں دے چودریاں دے بچے دائیاں لے گئیاں نے، چل جے میرے حصے اندر یتیم میں تے میں دیئیں پروشاں کر لینیاں، اللہ سونے میں دیئیں خدمتاں کر لینیاں۔ پھر سیدہ حلیمہ نے میرے پاک پیغمبر علیہ السلام نو اٹھایا ہے، اللہ نے کمیں برکتاں کی دیاں نے جیڑیاں دائیاں کل دیاں تریاں نے۔ اللہ اکبر، اللہ انہاں نے حضرت حلیمہ نو روکنا شروع کر دیتا ہے، نی حلیمہ تو ساڑھے تو آئی لیٹ، پہنچی لیٹ، ہن جلدی جا رہی ہیں، سواری تبدیل کر کے آ رہی ہیں۔ اللہ اکبر، اللہ سیدہ حلیمہ نو روک لیں دیا نے، اور سانو دس نی حلیمہ رال کہن ساریاں نی تو کتھوں شانہ پائیاں پوچھن گلاں
ساریاں نکیڑا لال جیڑا ساتھوں تو لکائی جانیے کئیوں اینی تے زواری نو دوڑائی جانیے اللہ اکبر سیدہ حلیمہ کی فرما دیا نے او جدی کوئی نہ مثال او بے مثال لبیا نی مینو آمن دی گودی وچوں لال لبیا اس لال نو میں سینے نال لائی جانیاں تائیوں اینی تے سواری نو دوڑائی جانیاں تے تسی چھاڑ کے کیوں آئیاں سو کہندی تسی کیتا نہ پسند نی او یتیم جان کے تسی کیا تکڑا سر دے باپے اللہ اکبر اللہ تسا کیتا نہ پسند نی یتیم جان کے میں تا چوک لے دلاں دا حکیم جان کے اوے اس ہادی نو میں سینے نال لائی جانیاں تائیوں اینی تے سواری نو دوڑائی جانیاں میرے پاک پیغمبر علیہ السلام غور کری سونے توجہ کری نا پھر میرے پاک پیغمبر علیہ السلام نو سیدہ حلیمہ اپنے گھر اندر لے کے آئیاں نے اللہ دی قسم اللہ نے کیویں رحمتاں کیتیاں نے یتیم نو سینے دے نال لایا ہے یتیم نال محبت کیتی ہے یتیم نال پیار کیتا ہے اللہ اکبر غور کرو سونے توجہ کرنا عرشاں والے رب نے میرے پاک پیغمبر علیہ السلام نو فرمایا سونے او وقت یاد کرو نا علم یجد کا یتیمن فآوا سونے تسی یتیم ہے سو تسی یتیم سو میں رب نے پھر تہانوں مقام دیتا ہے میں رب نے تہانوں شان دیتا ہے ان سونے محبوبہ اگلی گل بھی سن لو علم یجد کا یتیمن فآوا اساں تہانوں یتیمی تو بعد شان دیتا ہے ان پیغام کیے فرمایا فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ سونیا یتیم نو برا نہیں کہنا یتیم نو جھڑکا نہیں مارنی یتیم نو تنگ نہیں کرنا اوے جھڑکی نا یتیم کسے نو تے جس دی مر گئی مائی اوے مولا باج یتیم تائی تے آس امید نکائی اے ماما جنت والیاں چھاواں تے لاڈ لڈامن سارے کوئی نہ کہے یتیمہ تائی اے آ فرزند پیارے اے ماما والے ماما دیول تے سو فریاد لے جامن اے رو کر مویاں ماما والے تے آپے ہی چپ کر جامن ماما والے نہر خوشی تھی تے وانگ بغیچے پل دے رب دی آس یتیمہ تائی تے جیوں کر رکھ جنگل دے گنجے کانے کو جے تائیں تے گود اٹھاوے مائی ماما باج صورت سونی تے کسے نہ سینے لائی
اللہ دی قسم اگلے دن ایک جناب نیٹ دی اوپر ایک ویڈیو دیکھیے 10 سال بعد اللہ نے ماں نو بیٹا عطا فرمایا ہے اللہ اکبر آپریشن تھیٹر دے اندر ہی بیٹا پیدا ہویا ہے اجے بیٹے دا منہ نہیں ویکھیا تے ماں دنیا نو چھوڑ کے ٹر گئی ہے اللہ اکبر پورا عملہ آنسو بہا رہا سی واہ اللہ تیریاں قدرتاں نے جس ماں نے 10 سال تک اپنی گود اندر لال نو کھڑان واسطے انتظار کیتا ہے اللہ جی آج بیٹا دیتا ہی تے اللہ سونے آمدہ منہ ویکھنا بھی نصیب نہیں ہویا اللہ اکبر غور کرو سونے توجہ کرنا میرے پاک پیغمبر نو اللہ فرمان دینے پا عمل یتیم فلا تقہر سونے تسی تے یتیمی والے معاملے چو گزرے ہو تو انو پتہ یتیمی کی ہویا کر دیئے اس واسطے لوگانو دسو نا یتیم نال برا سلوک نہیں جے کرنا یتیم دے نال اچھا سلوک کرنا ہے اللہ اکبر میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پھر تربیتاں کر چھڑیا نے میرے پاک پیغمبر فرمان دینے انا وکافل الیتیم انا وکافل الیتیم فی الجنت ہاکذا انج میرے مصطفیٰ نے دو انگلاں چکیاں نے انج میرے مصطفیٰ نے دو انگلیاں اٹھائیاں نے اوہ یتیماں نال محبتاں کرن والو پیار کرن والو اوہ یتیماں دے سراں تے ہاتھ رکھن والے ہو شفقتاں کرن والے ہو میرے پاک پیغمبر دی بشارت سنیا جے میرے مصطفیٰ نے انہاں نو نہیں آکھیا جڑے یتیماں دا مال کھا گئے جڑے یتیماں دیاں جائیداداں ہڑپ کر گئے بچے چھوٹے نے کہندے نہ مگر کیڑا کو آن والا ہے اللہ اکبر اللہ بیوی دو سر دا سایہ اٹھ گیا ہے بچے معصوم نے کہندے نے کر لو زیادتیاں جڑیاں کرنیاں نے انہاں دا کیڑا پیچھے کو پہنچن والا ہے میرے اویرا غور کر ذرا توجہ کرنا میرے پاک پیغمبر علیہ السلام نے انجا دو انگلیاں کھڑیاں کیتیاں فرمایا انا وکافل الیتیم فی الجنت ہاکذا واشار بالصبابۃ الوسطی میرے پاک پیغمبر فرما دینے میرے صحابہ فرمایا جڑا یتیم دی کفالت کرن والا ہے جڑا یتیم نال محبت کرن والا ہے جڑا یتیم نال پیار کرن والا ہے جڑا یتیم دے سر تے دست شفقت رکھن والا ہے جڑا یتیم دے اخراجات برداشت کرن والا ہے اللہ اکبر لا غور کر سونے توجہ کرنا تیرے مال اندر برکت نہیں ہے تیرے رزق اندر برکت نہیں میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے یتیم نو اپنے نال بہ کے کھانا کھلایا کرو آیا میرے پاک پیغمبر کو ایک صحابی آن والا ہے سونے محبوبہ ساڑھے رزق اندر برکت کوئی نہیں میرے پاک پیغمبر فرماندے نے جا کسے یتیم نو لب کے لے آ انہوں اپنے نال بٹھا کے کھانا تو کھوا چھڑ اللہ رزق اندر برکتاں پا چھڑے گا اللہ رزق اندر برکتاں پا چھڑے گا یار رزق اندر برکت بیندھی ہے یتیم بوے تے آ جائے انہوں جھڑک نہ ماریا کر سی یتیم بوے تے آوے گھر اندر پئی شے تے کپڑا پا دینے اللہ اکبر لا غور کرو سونے توجہ کرنا میرے مصطفیٰ فرمان دینے انا وکافل الیتیم فی الجنت ہاکذا میرے پاک پیغمبر فرمان دینے میں محمد میں اللہ دا نبی آخری نبی امام الانبیاء میں اللہ دا آخری نبی تے او بندہ جڑا یتیم دے سر تے ہاتھ رکھ دے جڑا یتیم نال پیار کر دے محبتاں کر دے کل اللہ انہوں جنت بھی دے گا تے میں محمد دا گوانڈ بھی دے گا
اللہ میں محمد دا ساتھ بھی دے گا۔ انج میرے نبی نے انگلاں چکیاں، فرمایا جی میں دو انگلیاں کٹھیاں نے او بندہ میں محمد دے نال انج ہوئے گا۔ اللہ اکبر، غور کریوں سونیا، توجہ کرینا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، میرے پاک پیغمبر علیہ السلام کو ایک صحابی آندا ہے، آگے کہنے لگا سونیا محبوبہ میرے چھوٹے چھوٹے یتیم بتیجے نے، اللہ اکبر، اللہ جڑا میرے نال دا گوانڈی ہے اے دے گھر اندر ایک کھجور ہے، او ڈنگی کھجور ہے، او دا تنا اے دے گھر اندر ہے، او دیاں شاخاں میری حویلی اندر ہوندیاں نے، سونیا او دیاں کھجوراں لالیاں تے توتے ٹک ٹک کے جڑے زمین تے سٹ دینے، میرے یتیم بتیجے او کھجوراں چوک کے منہ اندر پا لیندے نے۔ سونیا ایڈا ظالم دوڑیا آندا نالے میرے بتیجیاں دے چہریاں تے تماچے ماردا، نالے انگلیاں منہ چ پا کے او کھجوراں باہر کڈ لیندا۔ سونیا محبوبہ مینوں بڑا دکھ ہوندا ہے، بڑی پریشانی ہوندی ہے، قربان جاواں جن آپ یتیمی ویکھی ہوئے میرے مصطفیٰ نو اپنے دن بھی یاد آئے ہوں گے۔ اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میرے صحابیہ بیٹھ جا، اے صحابی بیٹھ جاندا ہے، میرے پاک پیغمبر فرماندے نے جاؤ اس بندے نو بلا کے لے آؤ نا، اس نو بلایا جاندا ہے، میرے پاک پیغمبر علیہ السلام کو لایا ہے، کہن میرے محبوب فرماندے نے یار تیرے گھر اندر ڈنگی کھجور ہے، جی بالکل ہے وے، فرمایا میں محمد نال سودا کر لویں، جی دسو کیویں، فرمایا او کھجور مینوں دے دے میں تینوں جنت وچوں کھجور لے دیاں گا، میں عرشاں والے رب کولو جنت دی کھجور لے دیاں گا۔ اللہ اکبر، اللہ اے سوچدا رہیا، سوچ سوچ کے کہن لگا، دنیا دار سی نا، اللہ اکبر، اللہ کہن لگا اللہ دے نبی جی انج کرو، کو دنیا دی گل کرو، تسی جنت وال تر پئے ہو، دنیا تے گل کرو۔ میرے پاک پیغمبر خاموش ہو گئے، اے اٹھ کے تر پیندا ہے، میرے مصطفیٰ دا ایک اور صحابی کھڑا ہو جاندا ہے، کہن لگا سونیا اے سودا او دے نال ہی سی، یا جیڑا بھی ڈنگی کھجور لے دے وے تسی اونوں جنت چوں کھجور لے دے ہوگے۔ میرے پاک پیغمبر فرماندے نے میرے صحابی جا تو او کھجور لے دے، میں محمد تیرے نال وعدہ کر لینا وا، میں عرشاں والے رب کولو تینوں کھجور جنت چوں لے دیاں گا۔ میرے پاک پیغمبر دا صحابی اٹھے ہے، غور کریوں سونیا جدوں میرے پاک پیغمبر علیہ السلام دی تربیت ہون، انا وکافل الیتیم، گیا اس آدمی کول کہن لگا اللہ دیا بندیا میرے نال سودا کر، کنیاں کھجوراں لینیاں نہیں، آ چل میرے باغ دے اندر 10 لینیاں نہیں، 20 لینیاں نہیں، 30 لینیاں نہیں، 50 لینیاں نہیں۔ اللہ اکبر، اجے گنتی جاری، کہندا روک روک روک، اللہ اکبر، اللہ کہندا جنیاں تو دسیاں نشان لا ذرا انہاں دے قریب نشان بھی کر دے۔ میرے پاک پیغمبر دا صحابی کہندا یار کالا ہی پہ گئے ہیں، تو میرے پاک پیغمبر دی گل سمجھیا ہی نہیں ہے، جنت دی کھجور تاں ملنی سی جے جنت ملنی سی، تو تے کالا پہ گیا جے پورا باغ دے کے بھی مینوں کھجور لینی پیندی تے میں نہیں سی چھڑنی۔ اللہ اکبر، اللہ ایک کھجور نہیں مل رہی سی بلکہ پاک پیغمبر کولو جنت دی چابی مل دی پئی سی، انا وکافل الیتیم فی الجنت ہاکذا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگو انہاں یتیماں نال محبت کریا کرو، پیار کریا کرو۔ میرے پاک پیغمبر فرماندے نے ان احب البیوت الی اللہ، ان احب البیوت الی اللہ بیت فیہ یتیم مکرم، یتیم مکرم۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میرے صحابہ اے روے زمین وچوں کسے ایم پی اے دا مقام
مکان نہیں چنگا، کسے MNA دا مکان نہیں چنگا، کسے وزیر تے مشیر دا مکان اللہ دی نظر چے چنگا نہیں ہے، کسے پنڈ دے وڈیرے تے چودھری تے نمبردار دا مکان رب دی نظر اندر چنگا نہیں ہے۔ سونیا محبوبہ رب دی نظر اندر کیڑا مکان بہتر ہے؟ میرے پاک پیغمبر فرماندے نے فیہ یتیم مکرم، جس گھر اندر یتیم نال پیار کیتا جاندا ہے، محبت کیتی جاندی، اللہ اس گھر والے نال محبت کر دینے، اللہ اس گھر والے نال پیار کر دینے۔ اس گھر اندر ایسی کوئی نہیں تے کوئی گل نہیں، اس گھر اندر جناب پکے فرش نہیں تے کوئی گل نہیں، قالین گلیچے نہیں بچھے تے کوئی گل نہیں، چھتاں نوں سیلگاں نہیں ہویاں تے کوئی گل نہیں، ککھاں دی کلی دے اندر بندہ رہندا ہے، پر یتیم دے سر تے محبت کردا ہے، پیار کردیاں ہاتھ رکھدا ہے، یتیم دی کفالت کردا ہے، او دے اخراجات برداشت کردا ہے، او دے ناز و نخرے ایویں اٹھاندا ہے جویں اپنے پتر دے ناز نخرے اٹھاندا ہے۔ اللہ اکبر، اللہ فرمایا ایک پاسے کوٹھی تے بلڈنگ تے محل بنیا نظر آوے، رب دی نظر اندر او چنگا نہیں جنی ایک ککھاں دی کلی دی رب دی ہاں عزت تے شان ہے۔ کیوں؟ فرمایا یتیم مکرم، اس کوٹھی اندر یتیم نو وڑن دا حکم نہیں، اس ککھاں دی کلی اندر یتیم نال عزت کیتی جا رہی ہے، یتیم نال محبت کیتی جا رہی ہے تے پیار کیتا جا رہا ہے۔ اللہ اکبر، اللہ غور کرو سونیا، توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں یتیمی والے معاملات وچوں میرے پاک پیغمبر علیہ السلام بھی گزرے سن، جدی وجہ کر کے میرے پاک پیغمبر علیہ السلام نہ یتیماں نال محبت پیار دا پیغام دے رہنے۔ ان غور کری سونیا، توجہ کری نا، عید گزر کے گئی ہے، اللہ اکبر، اللہ اساں کنہ کو یتیماں دا احساس کیتا ہے، اسا کنہ کو یتیماں دا خیال کیتا ہے۔ اللہ اکبر، اپنے پتراں واسطے تا اسا 10 جوڑے بنا لے، اپنے بیٹیاں واسطے اسا پتہ نہیں کنیاں پیراں چ پان واسطے جتیاں بنا لیاں، اپنے بچیاں واسطے اسا جناب کی کھیکھن کیتے نے۔ کدی کسے نے اے نہیں ویکھیا یار گوانڈ اندر کوئی یتیم بھی رہندا ہے، یار اے دے کول جیب چ پان لئی 10 روپیاں دے خرچے واسطے بھی پیسے ہیں نے کہ نہیں۔ اللہ اکبر، لاؤ سونے آئے لکھاں قربانیاں تے خرچ کیتے ادو ہی فائدہ دیں گے جدوں اسی آس پاس اپنے غریب تے ماڑے دا خیال کریں گے۔ اللہ دی قسم آئی دا دہاڑ آئی، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عید پڑھن واسطے جا رہے ہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ بھی نال نے۔ اللہ اکبر، انج صحابہ نے انگلیاں پکڑیاں نے اپنے پتراں دیاں، انج انگلیاں پکڑیاں نے اپنے بیٹیاں دیاں تے عیدگاہ دی طرف جا رہے ہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے کی ویکھیا ایک کونے دے اندر ایک چھوٹا جہا بچہ بیٹھا ہے۔ اللہ اکبر، لاتاں تے کپڑے کوئی نہیں، اکھاں چوں آنسو جاری نے۔ ویکھیا ایک یتیم نمانا تے کپڑے پائے لیراں، پیرو ننگا منہ دھوتا تے خستہ حال فقیراں۔ حضرت اس نو مار آوازاں تے اپنے کول بلایا، اے پتر اج عید دہاڑا تے تو اے حال بنایا، تے
کہن لگا میں کی دکھ بھولا سونیا ہن پوچھ ہی لیا جے جڑے اپنے باپ دیاں انگلیاں پکڑ کے جا رہے نے انہاں دے باپ ہاتھ اندر انگلیاں پکڑان والے موجود نے اور نہلا کے دہلا کے اپنے باپ نال عیدگاہ وال جان والے گھر اندر انہاں دیاں ماواں انہاں نویں کپڑے پوان والیاں تے نہان والیاں موجود نے کہن لگا میں کی دکھ پھولا تے مر گیا ماں پیو میرا گھر ساڈے وچ پیاں اجاڑاں تے خالی ہو گیا ویڑا سونیا میرا ابو بھی اس دنیا تے کوئی نہیں میری امی بھی اس دنیا تے کوئی نہیں اج کون مینوں نویں کپڑے لیا کے دیندا اج کون مینوں تیار کر کے عیدگاہ ول لے کے جاندا سونیا میرے سائے سر تو اٹھ چکے نے قربان جاواں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو او اپنے یتیمی والے دن یاد آئے میرے مصطفیٰ نے صحابہ نو چھڑ دیتا ہے انج میرے مصطفیٰ نے اس لبڑے تبڑے نو اپنے سینے دے نال لایا میرے مصطفیٰ نے اٹھایا تے گھر اندر آ جاندے نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام گھر اندر آئے نا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے نی عائشہ جی محبوب سونیا فرمایا عائشہ اس بچے نو نہلا دہلا کے نویں پوشاک پہنا دیو میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیوی میری تیری امی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا فرماندیاں نے سونے آئے کون ہے میرے مصطفیٰ فرماندے ہونگے عائشہ اے میرا پتر ہے اے دا ابو کوئی نہیں آج تو بعد میں محمد اے دا باپ اے دی ماں دنیا تے کوئی نہیں عائشہ آج تو بعد توں اے دی ماں بن کے دکھا نہیں میرے مصطفیٰ فرماندے ہونگے پتر تیری امی تے تیرا ابو کوئی نہیں میں تے عائشہ تینوں ماں باپ والا پیار دیاں کرانگے اے غور کرو سونیاں جس نبی دا میں تے تو کلمہ پڑھے ہے اللہ اکبر اللہ میرے ویر اس نبی نے مینوں تینوں پیغام دیتا ہے میسج دیتا ہے اے لوگو یتیماں نال چنگا سلوک کرید ہے یتیماں نو تانگ نہیں کریدا یتیماں نو پریشان نہیں کریدا یتیماں دی ہاست آسمان چیر دی اللہ دے عرش تے پہنچ جاندی جے پوچھو گے دلیل کیے اللہ اکبر اللہ حضرت یوسف علیہ السلام اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے نا حسین یوسف چوتھے آسمان تے میری ملاقات نبی یوسف نال ہوئی ہے میں کی ویناواں مینوں انج لگدا سی اللہ نے وانڈ کے ادا حسن کلے یوسف نو ہی دے چھڑے ہے اللہ اکبر اللہ جس یوسف نو باپ دی گود وچوں کڈ لیا گیا ہے اللہ اکبر اللہ چھوٹا یوسف ہے اللہ اکبر اللہ اللہ رب العزت نے یوسف تو بعد نبی یعقوب نو جدو بنیامین عطا فرمائے نے بنیامین دنیا تے آئے نے تے بی بی راہیل فوت ہو گئی نے یوسف نے بھی ماں دیاں یتیمی والے دن ویکھے سن ماں دا سایہ سر تو یوسف دے سر تو اٹھ گیا ہے حضرت یعقوب علیہ السلام نے بڑی محبت تے تگو دو دے نال اپنے پتران دی پرورش کیتی ہے آج اس یوسف نو جناب ویراں نے چکے ہے کھو اندر جا کے سٹ دیتا نے اللہ اکبر لنگن والے نے قافلے والے نے کھو چو کڈے ہے ویراں نے چھو کھوٹیاں درما تے سکے لے کے یوسف ویچ دیتا ہے زنجیران دے نال بن دیتا ہے جوڑ دیتا ہے لے کے کنان چو نکلے نے اللہ اکبر اللہ تے رستے اندر کنان دا قبرستان آ جاندا ہے تے قبرستان دے ہیں چو رستے تے بی بی راہیل دی قبر ہے حضرت یوسف علیہ السلام نے ویکھیا ہے قافلے والے پتہ نہیں کتھے جان گے کتھے لے کے جان گے اللہ اکبر اللہ پتہ نہیں دوبارہ امی دی قبر
قبر تے آنا نصیب ہونا ہے کہ نہیں ہونا؟ حضرت یوسف علیہ السلام نے اپنے آپ نو سنگلاں تے زنجیراں سمیت زمین تے گرا لیندے نے، اپنی امی دی قبر تے چمٹ جاندے نے تے کہندے نے اماں ویکھ اج میرے ویراں نے میرے نال کیو جیا سلوک کیتا ہے، اج میرے ویراں میرے نال کیو جیاں ہونیاں کر دتیاں نے۔ اللہ اکبر اللہ، اج ویکھ تیرے بیٹے یوسف دے نال ویراں نے کیسا سلوک کیتا ہے، انج اپنی ماں دی قبر تے لیٹے دکھڑے پہ روندے نے۔ اللہ اکبر اللہ، ادھروں جناب وہ قافلے دی اندر جی دی ذمہ داری سی حضرت یوسف دی حفاظت کرنا، انہیں ملی اسود دا نام ہے، انہیں ویکھیا نا یوسف کوئی نہیں، کہنے لگا اے قافلے والے یوسف نس گیا جے، او قیدی دوڑ گیا جے۔ اللہ اکبر اللہ، جدو قریب آئے تے یوسف کی قبر دے نال چمٹے ہوئے نے، انہیں آئے ویکھیا نہیں تا او پوچھیا نہیں دسیا، زوردار تھپڑ حضرت یوسف دے چہرے تے مارے ہے۔ کہنے لگا اے تو وہی کیتی جڑی قافلے والا کہ اسی نس جاندا ہے دوڑ جاندا ہے۔ حضرت یوسف علیہ السلام فرماندے نے او ویرو میں نسن والا نہیں ہاں۔ اللہ اکبر اللہ، کہنے لگے پھر ایتھے انج ڈگن دا کی مقصد ہے؟ حضرت یوسف فرماندے نے ویرو میں نسنا نہیں سا چاہندا، میں تے اپنی امی دی قبر تے حاضری دے رہا سا، پتہ نہیں دوبارہ امی دی قبر تے آنا بھی نصیب ہونا ہے کہ نہیں ہونا۔ اللہ اکبر، حضرت یوسف علیہ السلام نو جدو تھپڑ مارے آنا تے حضرت یوسف علیہ السلام، اللہ اکبر اللہ میرے ویرا غور کر درا توجہ کر، ماں دا سایہ تے اگے کوئی نہیں سی، باپ دا سایہ ہن سر تو اتردا نظر آ رہے ہے۔ اللہ اکبر اللہ، ویرا نے باپ دی گود وچوں بھی جدا کر دیتا ہے۔ جدو اس یتیم نے عرشاں والے رب اگے ہاں ماری، اللہ میں بے یار و مددگار ہاں، جرم بھی کوئی نہیں قصور بھی کوئی نہیں، اللہ ویکھ کیویں سزا پہ دیندے نے۔ روح المعانی والا لکھ دے اچانک ایویں دا جکھڑ چلنا شروع ہو جاندا ہے۔ اللہ اکبر، جویں زمین و آسمان ایک ہو گئے نے، کوئی چیز نظر نہیں آ رہی۔ اللہ اکبر، لے قافلے دا امیر ہے، اللہ اکبر اللہ، مالک بن زار کہنے لگا یارو اگے کدی انج دا طوفان تھے نہیں ویکھیا، کسے نال ظلم ہویا زیادتی ہوئی ہے جدی وجہ کر کے اتنا سخت طوفان ہے۔ اللہ اکبر اللہ، چل دیاں خبر پہنچی نا حضرت یوسف علیہ السلام دے سامنے ہاتھ جوڑ دیندا ہے، پترا مینوں معاف کر دے، میں تیرے کو معافی منگنا، انہیں تیرے تے ظلم کیتا ہے زیادتی کیتی ہے۔ میرا یوسف کہندا ہے مالک میرے کو معافی نہ منگ، میرے عرشاں والے رب کو منگ، جے او تینوں معاف کر دے تے میں یوسف بھی معاف کر چھڑاں گا۔ اللہ اکبر اللہ، سونے اینا یتیمہ تو پریشان کر کے، اینا نو جناب پریشان کر کے، اینا دی زبان چوکی تے بد دعا نہ لے لیں۔ اللہ دی قسمیں آسمان چیر دی عرش معلا تک پہنچ جاندی ہے۔ اللہ اکبر اللہ، غور کر سونے توجہ کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہے ہیں۔ فرمایا آرائیت الذی یکذب بالدین، سونے تسی وہ بندہ نہیں جان دے جیڑا قیامت والے دن نو ہی بھلائی بیٹھا ہے۔ قیامت کدوں آنی ہے؟ نہیں آنی قیامت، کوئی حساب نہیں ہونا، کوئی ترازو نہیں ہوئے گا، کوئی جنت تے کوئی دوزخ نہیں ہوئے گی، ساریاں کہانیاں نے سونے ہاں۔ تسی اس بندے نو نہیں جان دے جیڑا قیامت دے دن نو بھلائی بیٹھا ہے۔ اللہ سونے او کیڑا ایڈا وڈا ظالم ہے جیڑا ان ساریاں چیزاں دا انکار کردا ہے۔ فرمایا فذالک الذی یدعو الیتیم، فرمایا جیڑا یتیم نو دھکے ماردا ہے، جیڑا یتیم نو برا کہندا ہے، جیڑا یتیم نال چنگا سلوک نہیں کردا، جیڑا یتیم تے ظلم تے زیادتی کردا ہے، اللہ اکبر فرمایا قیامت والے دن دا منکر ہے۔ اللہ اکبر سونے غور کر ذرا توجہ کرنا۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ
सल्लल्लाहु अलैहि वसल्लम ते अल्लाह दा कुरान नाज़िल हो रहा है। फरमाया लोगों कायनात दे अंदर बसने वाले इंसानों, कई लोगों नूं बड़ा शौक हुंदा है यतीमां दे माल हड़प करने दा। अल्लाह रब्बुल इज्जत ने सूरह निसा दे अंदर फरमाया है इन्नल्लज़ीना याकुलूना अमवालल यतामा ज़ुल्मन इन्नमा याकुलूना फी बुतूनिहिम नारा। सोनिया इत्थे ते तैनूं सोना मकान नजर आउंदा यतीमां दा है ना, हड़प कीती बैठा। इत्थे ते तैनूं बड़ी सोहनी कोठी नजर आउंदी है, इत्थे ते तैनूं जनाब लह लहांदा आया खेत नजर आउंदा है, इत्थे तैनूं मरब्बे ते किले ते दुआड़ां ते कनालां नजर आउंदियां ने। अल्लाहु अकबर, इत्थे ते तैनूं शहर अंदर बणियां दुकानां नजर आउंदियां ने। अल्लाहु अकबर अल्लाह सोनिया इत्थे ते रिश्वतां ते जनाब सूदी कारोबार करके यतीमां ते गरीबां दा खून चूस चूस करके तैनूं बैंक बैलेंस दियां कापियां नजर आउंदियां ने। वेना ते बड़ा राजी हुन्ना, बड़ा कुछ मैं इकट्ठा कर लिया, मगर कदी हकीकत वाल आवे ना। अल्लाह फरमाते ने इन्नमा याकुलूना फी बुतूनिहिम नारा। फरमाया लोगो कायनात अंदर बसने वालों, फरमाया इनू माल ना समझिया जे, जहन्नम दी आगे ये अपने पेट अंदर जहन्नम दे अंगियारे पे भर देने। कल क़यामत दा दिन होएगा, नजर आ रहा होएगा यतीमां दा माल खान वाले आ गए ने। अल्लाहु अकबर, यतीमां दा माल हड़प करने वाले आ गए ने। ओ सोनिया जे यतीमां नू दे नहीं सकदा ते उन्हां कोलों खोया भी ना कर, जे यतीमां नाल चंगा सलूक नहीं कर सकदा ते यार बुरा भी ना करया कर। अल्लाहु अकबर, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने कायनात दे अंदर बसने वालों एक बंदा मेरे मुस्तफ़ा को आया, आके कहने लगा सोनिया महबूबा मेरा दिल बड़ा सख्त है, मेरा दिल नरम नहीं है। मेरे मुस्तफ़ा फरमांदे ने जा बाहर चला जा, कोई यतीम लभ ले, किसी यतीम नू तलाश कर, उन्होंने अपने कोल बिठा ले, उन्होंने अम्मी याद करवावी, उन्होंने अब्बे दियां मुहब्बतां याद करवावी। जदों उन्होंने अम्मी ते अब्बू दियां मुहब्बतां याद आउणगियां, ओदियां अखां चों आंसू निकलणगे, ओ परेशान हो जाएगा। जदों रो पेगा उहदे नाल मुहब्बत करी, प्यार करी, अल्लाह तेरे दिल अंदर नरमी पैदा फरमा देगा। ओ यारो इन्हां नाल मुहब्बत करो, अपनी आखिरत बना लो, यतीमां नाल प्यार करो, अपनी आखिरत चंगी बना लो। मेरे पाक पैगंबर दा सहाबी हज़रत जाफर तैयार रज़ी अल्लाह तआला जंगे मोता अंदर गए ने लड़ाई करने वास्ते। अल्लाहु अकबर, अल्लाह दे लड़दे लड़दे हज़रत जाफर शहीद हो जाते ने। अल्लाहु अकबर, शहादत की खबर मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम तक पहुँची है। इतनी देर नूं हज़रत जाफर तैयार इन्हां दी बीवी अपने बच्चों दे जनाब चेहरियां नूं धो रही है, नहला रही है। छोटी जी बच्ची इंज सामने बिठाई ते उहदे वालां अंदर कंघी पी कर दी है। अल्लाहु अकबर, ते बच्ची मासूम जे मुँह नाल कहंदी अम्मी मेरे अब्बू ने घर कदों आना है, मेरा अब्बू घर अंदर कदों आएगा। अल्लाहु अकबर, माँ कहती है पुत्र तेरा अब्बू अल्लाह दे रस्ते अंदर जिहाद करने वास्ते गया, जदों लड़ाई करके वापस आउणगे अल्लाहु अकबर अल्लाह अम्मी अब्बू जल्दी आउणगे या देर, पता है ना बच्चे किवें दे अजीबो गरीब सवाल करते हैं। अजे बच्ची सवाल करती पई है, इधरों मेरे पाक पैगंबर ने हज़रत जाफर तैयार दा कुंडा खड़का दिता। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम सहाबा दे नाल हज़रत जाफर दे घर अंदर आए ने। ये बच्ची ने वेख्या मुस्तफा आए ने नाल सहाबा ने भजी मेरे पाक पैगंबर की तरफे, सोने मेरे अब्बू किथे ने, मेरे अब्बू तुहाडे नाल आए ने। दिल अंदर ती सीना के सहाबी आए ने ते इन्हां दे नाल ही आए होणगे। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम कुर्बान जावां तेई दे अब्बासिया मेरे महबूब इंज जमीन ते बह जांदे ने। जमीन ते बह गए मेरे पाक पैगंबर, उस बच्ची नूं मेरे नबी ने अपने सीने दे नाल ला लिया, ओदे सिर दे उपर मेरे मुस्तफा हाथ पे फेरदे ने। कदी सज्जे पई वेंदी है,
کدی کھبے پی ویندی ہے۔ محبوبہ میرے ابو تہاڈے نال نہیں آئے، کون دسے اس معصوم نو پتر تیرا باپ او پوڑی چڑھ گیا ہے جیڑا چڑھ جائے کدی واپس نہیں اتریا کردا۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے پتر تیرا باپ اللہ دی جنت دا مہمان بن گیا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میرے صحابہ آؤ جعفر دے بچیاں واسطے کھانا تیار کر کے لے آؤ، انہاں نوں بڑا صدمہ پہنچے ہے۔ نال میرے مصطفیٰ فرماندے نہ سراں تے ہاتھ رکھو محبت دے نال، سونیا وجہ کیے فرمایا یتیم دے سر تے ہاتھ رکھو گے جننے وال تہاڈے ہاتھ تھلے آن گے اللہ اونیاں نیکیاں عطا کر چھڈے گا، اللہ انہیاں نیکیاں عطا کر چھڑے گا۔ غور کرو سونیاں، توجہ کرنا میرے ویر، محبت کر پیار کر انہاں دے نال۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام محبت کر دے یتیماں نال پیار کر دے، تاں سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جدوں مر کے بستر تے نے، محبوب آخری ایام دے اندر نے باہروں کو بوا کھڑکاندا ہے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیٹی فرماندیاں نے ابو جی باہر جانے پر نظر کوئی نہیں آوندا، میرے مصطفیٰ فرماندے نے بیٹی پیاری دل دا ٹکڑا تے اے رابی ناہی، اے یتیم جو کردہ بالا اج کرن تو سانو آیا، اج حسن حسین نواسب، اوے اللہ اکبر، لا بیٹی پیاری دل دا ٹکڑا تے اے رابی ناہی، بیٹی پیاری دل دا ٹکڑا اے رابی ناہی، اے یتیم جو کردہ بالا اج کرن تو سانو آیا، اج ایشا حفصہ زینب تائی تے بیوہ کر دکھلاسی، اج بیٹی پیاری تینوں منوں اے وکھ بٹھامن آیا، تے ماں پیو کولوں بال آیا نے لے جاوے زور لگا کے، اج حسن حسین نواسے میں تھوں اے جدا کرامن آیا۔ پھر سیدہ فاطمہ نے بھی یتیمی والے ایام گزارے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی میت انج سامنے پئی ہے، سیدہ فاطمہ تو زہرا فرما دیا نے ابا جان پیارے میرے تے کیڑا باجوں تیرے، ماں باپ دنیا تو ٹر جان تے پتر تے لوگاں دے ڈیریاں تے جناب محنتاں کر کے بھی پل جاندے نے، دکاناں تے نوکریاں کر کے بھی پل جاندے نے، گلیاں دے تکے کھا کے بھی پل جاندے نے، اللہ اکبر، پر بیٹیاں تے سونیاں بیٹیاں ہی ہویا کر دیا نے، فاطمہ دا نال رل کے جمیاں ویر بھی کوئی نہیں، اج باپ دا سایہ سیو بھی سر تو اٹھ گیا ہے، ابا جان پیارے میرے تے کیڑا باجوں تیرے، کیڑا دے کے صبر تسلی تے ونڈے گا غم میرے، تے ہاتھ یتیماں دے سر اتے پھیرے گا ہن کیڑا، ابو میں بھی اج یتیم ہوئیا تے پایا ہی باپ نکھیڑا،
قربان جاواں تربیتاں میرے مصطفیٰ دیاں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی ہے۔ اللہ اکبر، اللہ غور کریوں سونیا توجہ کرینا، اللہ اکبر۔ جدو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دا جنازہ جا رہا سی، مدینے دی گلیاں دے وچوں جنازہ گزردا پیا ہے، ایک دروازے دے اگوں چھوٹیاں چھوٹیاں معصوم بچیاں اللہ اکبر انج اپنے دروازہ کھولے تے گلی اندر آ گئیاں نے۔ اللہ اکبر، لینج جنازہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دا رکھوایا گیا ہے۔ حضرت ابو بکر صدیق دے سرانے کھڑیاں ہو کے بچیاں رو پیندیاں نے۔ اللہ اکبر، اللہ کہہ لگیاں ابو بکر جی ساڈا ابو گیا سی تے سانو نہ احساس نہیں سی یتیمی دا ہویا، سانو پتہ نہیں سی اسی یتیم ہو گئیاں ماں، پر سر ابو بکر جی آج تسی دنیا تو گئے ہو تے سانو پتہ لگے یتیمی کی ہویا کر دیئے۔ اللہ اکبر، لوگاں پوچھیا بچیو اینا غم کیوں پیاں کر دیاں ہو؟ لوگ دس پوچھ دینے تے بچیاں جواب دیں دیا نے بے پوچھن والے ہو ساڈا باپ اس دنیا نو چھوڑ کے ٹر گیا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ اس دن تو صبح روزانہ ساڑھے گھر اندر آندے، اندھیرے دی اندر ساڑیاں بکریاں دا دودھ چویا کر دے، انہاں نو جناب کوئی پٹھا ڈکا پانا گھندا تے وہ بھی دیکھ بھال کیتا کر دے، ساڑھے گھر دے سارے معاملات درست کر کے تے آپ ایمی خاموشی نال تر جایا کر دے۔ سانو ساڑے ابو دی جدائی دا احساس نہیں ہون دیتا۔ آج صدیق دنیا تو گیا ہے تے سانو آج پتہ لگ گیا کہ ساڑا باپ آج دنیا تو ٹر گیا ہے۔ 2 دن گزر گئے نے ساڑیاں بکریاں چون کوئی نہیں آیا، 2 دن گزر گئے نے سانو پچھن کوئی نہیں آیا پترو روٹی کھا دیجے کہ نہیں کھا دی۔ اللہ اکبر، لاؤ ویرو یتیمہ نال پیار کریا کرو، یتیمہ نال محبتاں کریا کرو، اچھا سلوک کریا کرو۔ اللہ فرماندے نے علم یجد کا یتیمن فآوا، سونیا تسی یتیم سو، اساں توانو یتیم تو در یتیم بنایا ہے۔ ان محبوب سونیا پیغام ایوے فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ، تو ہاڑے بوے تے یتیم آ جائے تے دھکا نہ مارے آ جائے، یتیم آ جائے انہوں جھڑکے آ جائے نا، یتیم آ جائے ادھنال برا سلوک نہ کرے آ جائے۔ اللہ اکبر، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا۔ اگر کھانا کھلانا ہے یتیم نو او دے نال تعاون کرنا ہے، اچھا سلوک کرنا ہے، تو پھر اے تمہ نہیں رکھنا بھی کالوں بڑا ہو کہ میرے کام آئے گا ہے یا میں نو اپنا کانا کیتی رکھاں گا۔ نہیں میرے ویر، سارا کام کرنا ہے تے کدے واسطے کرنا ہے؟ رب دی رضا واسطے کرنا ہے۔ جدو اسی رب دی رضا واسطے یتیماں نال اچھا سلوک کران گے، اللہ اکبر، تو پھر میرے پاک پیغمبر دی بشارت صادق آئے گی، انا وکافل الیتیم فی الجنت ہاکذا، جویں یہ 2 انگلیاں آپس اندر کٹھیاں نے، محبوب نے فرمایا ایویں یتیم نال محبت کرنے والا، پیار کرنے والا، شفقت کرنے والا، او دی کفالت کرنے والا، اللہ اس بندے نو میں محمد دا جنت اندر ایویں ساتھ عطا فرمان گے۔ اللہ خالق کائنات کو دعا ہے اللہ رب العزت میرا تیرا بھلا فرمائے، وما توفیقی الا باللہ۔